حضرات تو سونے محبوب پیغمبر دا ذکر کریے. کون سونا محبوب پیغمبر کی شان پاون والا, کہہ دینا سبحان اللہ. کہ شان پاون والا, شان پاون والا, شان پاون والا, شان پاون والا, اچیاں شان پاون والا, شان پاون والا. مسکین لاچارانو او سینے لاون والا, شان پاون والا, شان پاون والا. کس نبی دی بات کر رہے ہیں کہ جس نو یتیم سمجھ کے لوگوں چھٹ گئی سی گھر دائی, چھٹ گئی سی گھر دائی. اس یتیم محمد نو جد سادیہ لے کے آئی, سادیہ لے کے آئی. اس یتیم محمد نو جد سادیہ لے کے آئی, سادیہ لے کے آئی. تو پھر ہویا کی کہ ڈاچی دیا بدلیاں ٹورا, ڈاچی دیا بدلیاں ٹورا, ٹورا بدلاون والا, شان پاون والا, شان پاون والا. کس نبی دی بات کریں محبت نہ سماعت فرمانے جانا کہ انگلی اٹھاوے چن ٹوٹ جاوے, انگلی اٹھاوے چن ٹوٹ جاوے. چل کے شجر بھی آوے, چل کے شجر بھی آوے. انگلی اٹھاوے چن ٹوٹ جاوے, چل کے شجر بھی آوے, چل کے شجر بھی آوے. میرے نبی دے, میرے نبی دے, میرے نبی دی شان لوگو پتھراں نو کلمہ پڑھاوے, پتھراں نو کلمہ پڑھاوے. میرے نبی دی شان لوگو پتھراں نو کلمہ پڑھاوے, پتھراں نو کلمہ پڑھاوے. یاراں لئی پانی دے چشمے, یاراں لئی پانی دے چشمے, یاراں لئی پانی دے چشمے. انگلاں چو چلاون والا, شان پاون والا, شان پاون والا. اس کلام دا آخری اشارت میرا سلام ہے. ختم نبوت دی بات کریں محبت نہ سماعت فرمانے جانا کہ کلیم سچ ہے میرے نبی دے, بعد نبی نہ آسی, بعد نبی نہ آسی. کلیم سچ ہے میرے نبی دے, بعد نبی نہ آسی, بعد نبی نہ آسی. جیڑا جھوٹا دعویٰ کرسی دوزخ وچ جل جاسی, دوزخ وچ جل جاسی. کیوں؟ کیونکہ سہرا ختم نبوتی, جی سہرا ختم نبوتی, ہاں سہرا ختم نبوتی. دا پاک شان پاون والا, اچیاں شان, شان پاون والا. مسکین لاچارانو او سینے لاون والا, شان پاون والا, شان پاون والا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.